سمرن، کدے گئی ایں؟ ابا، ایتھے چابی پئی آ سکوٹر دی۔ کیہڑی سکوٹر دی؟ ہاں۔ پتہ نہیں۔ اے لے ابا منجی۔ بہو۔ پتر، تینوں کڈھ کے دتیاں منجیاں تاں توں بیٹھا، بہو۔ توں نیک چاڑھ لئی، اپنے پیو نوں کوئی نہ کڈھ کے دیندی۔ میرے پیو ویلے توں نیک چاڑھی کھلوتی۔ ضرورت کوئی نہیں۔ چاچا نوں سمجھا لے، جیلے وگدا میرے پیو تائیں جاندا، میرے پیو تے کیہڑی گل توں جاندا ایں؟ تے کدن میں تیرے پیو نوں ملن گیا؟ پیو نوں توں گل کیہڑی گل توں کرے نا؟ اے تیرا پیو کوئی نہیں، اے لیلا اے۔ تے میں اپنے پیو نوں پیو کدی نہیں سمجھیا چاچا تیری۔ تے منجی گھد کے دتی اے تے مینوں لدی کھلوتی اے۔ ہن ویکھ، ہن ویکھ۔ کی کروں اے؟ ابا، اس ایتھے رکھ کے دتی آ، میں تھوڑی جیہی اگاں گئی۔ ایتھے بہو۔ ٹھیک اے، باہر نا میرا پت، تھوڑی ریسٹ وغیرہ گھر چ۔ ابا، نخرے کرن لگ گیا ہن جے۔ میں ویکھیا نا، میں وڈا ہویا نا، تے نخرے کرن لگ گیا۔ بندہ کوئی صحیح طرح بول لیندا اے۔ پیو دی تینوں بہوں پیڑ ہوندی اے۔ میری گل دی تے کدی، میں تے اٹھویں دے کپڑے آندا پیا، اوتھے لمبراں دی شادی آئی کھلوتی۔ انہاں پتہ میں سدے نہیں یا نہ سدے، ہو سکدا۔ دو دی صحیح۔ او توں بھین رل کے جمی ہوئی، جے توں اونوں پئی دھوندی تے او تاں میرے نال رل کے جمی ہوئی کن، او اس کیتے دھوونے؟ تے من اگے میں دھونی آ جے۔ تھک گئی ایں، گھٹ گئی ایں، کی بنے؟ گھٹ گئی ایں۔ آ عینک کیویں تروڑی اے؟ کاں میں تروڑی؟ اے توں بس سو۔ او جس مسیر آیا، اوہدے موبائل تے ویڈیو بنیندی رہی ایں۔ اس عینک توں ہی پائی ہوئی آ کہ میں پائی ہوئی آ؟ سن۔ کیوں ایڈا ہلکا ہویا کھلوتا؟ ابا، ہلکا میں اس توں ہویا کھلوتا ہاں، چھوہر پیا دا میرا۔ اے میری جمی، اس طرح نہ گھتی پھر، جدوں اپنی جمی آ نا تروک گھتی۔ گل مکی۔ واہ۔ ہر ویلے تیرے کول جناب سر تروک گھتائی رکھا ہویا، واہ، واہ۔ اچھا کیتا تے میری دانت لا۔ ایڈا لوڈا تے لے آواں آ گیا، چل مینوں تے چاہیدا ہی نہیں، میری دھیاں تروک نہ گھتے۔ اے ابا، خدا دے ناں، وتکر کر کر کے میری حالت ویکھ لے تے اوہدی حالت ویکھ لے، کھوا کھوا کے اونوں دو دن۔ نہیں ابو، ویکھ لا۔ او کھاندیاں تاں اپنی قسمت کھاندیاں، توں کوئی نہیں کھوائیندا۔ میری قسمت اتے سپ بن کے بیٹھا ہویا۔ توں کوئی نہیں کھوائیندا بیٹھا، میں آپ کر۔ جس ویلے سڑدا اے، سڑ سڑ کے انج ہویا کھلا، جلے دویاں دی رناں نوں ویہندا اے نا، آہدا، آہ رن کیڈی سوہنی، تے آہ رن کیڈی سوہنی، انہاں نوں ویکھ کے آپ کالا ہویا۔ چرس واکوں تاں تیرا منہ نکلیا ہویا۔ تے میں چنگا نہیں؟ توں کیہڑا سوہنا؟ ہاں، کوئی بھئی دس، جس لے چومن بننا، اس ویلے مینوں تاں کدی نوں آکھیا بھئی دھاراں آ کے مار لا، بھج کسے نوں سدینا۔ توں دھاراں لین دا لائق دا ہی نہیں۔ سمجھ آئی؟ میں اونج ہی دھار لے لئی تیرے نال جم کے۔ اس توں اتے ہور دھار کیہڑی لینی میں؟ بس میری دھی دے دخل نہ دتا کر معاملے۔ میں دخل اندازی نہیں دیندا، مینوں آخر میں بھرا تے مینوں وی تھوڑی بلی غیرت آ۔ بھرا تاں بھرا بن کے وی کھا نا۔ ہور کیویں بھرا بناں؟ واہ جی، ویلڑ بھرا پہ بندا، کدی سوچیا ای؟ ہاں۔ کدی کوئی سوچ سمجھ کے لے کے آندی؟ کی لے کے آواں؟ کی لے کے آواں؟ کی لے کے آواں؟ او جنہاں ہن ٹرک لیا۔ اچھا۔ فتو کیاں۔ او کل مینوں سدیا انہاں، او تاں بہوں چنگے بندے ہن، انہاں مینوں سدیا، گل سن۔ او کس واسطے؟ ابا، میں ادے مکان جاؤں تے آ، ستوں مکانی، ٹر پا ہن مکان، دیگر دی کھا کے تے آ جاویں۔ گھر دا تاں توں کرنا، تینوں سماونی نہیں گھر دی۔ منگواٹ آئے تے توں لے کے میں چا دتی۔ ویہہ لا۔ اونوں چھڈ، توں تاں اپنی گل کر، توں مینوں کی آہندا پیا؟ میں گیوں، میں تاں پرسوں پتہ لگا بھئی میری اتنی عزت، انہاں میں سدیا۔ اچھا۔ بھئی انہیں اک بولیا بھئی بھج کے دودھ سوڈا بنا، دوئے آکھیا نہیں، چاہ بنا۔ اک آکھیا نا، کوک دی بوتل لے کے آ۔ اچھا۔ میں آکھیا نا بھئی کوک دی بوتل میں کدی نہیں پیتی، اوہ اے بھیڑیاں بندیاں دی۔ اچھا۔ تسی مینوں گرمے لیا کے چا دیو۔ او اک پی لیا، گرمے دی بوتل آئی، او 2 کلو دودھ پایا، کھنڈ پائی، مینوں بڑا بڑا کیوں نہ توں اتھے ساڈے سامنے پیویں نا۔ میں کہیا، ایڈا دعا سلام وی کوئی نہیں۔ اک پتہ نہیں کیوں میری عزت کیتی کھلوتے نیں۔ پچھوں نا مینوں آکھیا، ابا تیرے نال میں گل کروں، دھی بھین جیہدی سکھی ہووے نا، اونوں سکھ ہوندے نیں، پراں چھوہر دئیں چا دیندے۔ اچھا۔ لت چوں لنگھیندا اے، ہور کی، ٹرک اپنا سو۔ کیوں؟ میں کون نہیں؟ نہیں، اک منٹ توں چپ رہ، میں اینوں جواب دینا، چپ۔ اچھا، اے میں دس، ہک لت اوہدی نال کھائی۔ اوئے ابا، خرچے دی تاں کمی کوئی نہیں نا۔ میں ٹرکاں نوں کی ویکھاں، میرا تے ہک بیلی اے، اوہدا پتر گیا ہویا باہر، اپنا انہاں دا کاروبار اے ٹھیک ٹھاک۔ میں تاں دیونی دھی اوہدے جتھے میں سندا پیا، تلو نوں دتی ہوئی، تلو نوں دتی ہوئی، پتہ نوں جا کے کراچی کردا کی؟ او کی کریندا، تینوں پتہ کی کر کے آوندا؟ او کی کردا؟ تے توں دس، توں جو ہستیاں لے نے، تیرا دل لوسی وچوں۔ او چھورے، اک منٹ توں چپ کر، مینوں صحت پچھن دے۔ مینوں پہلے ایہہ دس، اوہدی جو ہک لت کوئی نہیں۔ اچھا۔ لتاں تاں نہیں نا مریندا؟ اچھا، میں مہنے ساری زندگی نہیں جھل سکدا۔ کیہڑی شے دا؟ آ دھی لنگڑے نوں دے چھڑی اس۔ نہ، نہ، میں تاں دھی چنگے بھلے نوں دیساں۔ اوئے ابا، او پیا آہندا میں پلاسٹر دی پوا لینی، پتہ وی نہیں لگنا۔ توں رولا چھڈ۔ ابا، او ایڈا چنگا ای، مینوں پیا آہندا، میں تینوں اس ویری نا سردیاں دے وچ چیتے تے جوگر تے بوسکی تے سوٹ لے کے دیونے۔ گل اے جتھے میری دھی نوں ہوسی نا سکھ، جیہڑا ٹھیک ہوسی، میری دھی دے جوڑ دا ہوسی، میں اونوں دیساں۔ میں دھی دیاں ساری زندگی بد دعاواں نہیں جھلنیاں۔ ابا، اے سی لوایا ہویا انہاں۔ اک منٹ سر۔ اوہناں ہن اے سی لوائے ہوئے کمرے چ۔ ہن کی کریے اے سی نوں؟ او میری دھی، اک منٹ چپ کر۔ او مینوں ساری سمجھ لگ گئی اے۔ کنجر جناب دو سوڈے پی کے آیا، بوتلاں پی کے۔ او تاں ہی تینوں لالچ نوں دے جاساں ساری زندگی تیرے کولوں کھساں بہہ کے۔ ساڈے تے ایہہ کم ہی نہیں جو دھیاں دا پتہ، دھی سکھی جائے۔ سکھ تے دینی، میں اودے دینی۔ اوئے ابا، سکھ ہور کی، گرمیاں چ اے سی، سردیاں چ ہیٹر۔ میرا پیو بنن دی کوشش نہ کر تے سر لا جے میری اکھی توں دور ہو جا، میری دھی دا جتھے جناب آندے علیحدہ علیحدہ۔ تیری کاشی تیرے کول منگی اے سی؟ آ، ایہہ دیندا رہندا میریاں دھیاں نوں۔ ایہہ دیندا رہندا نا۔ 100 روپے تے دے چا۔ ابے کول لے لا۔ ہاں، گل آ نہ گئی میری دھی۔ بھرا بنی آ تاں 100 دیوی آ، موڑی اسے پیو کم آونا ہے نا۔ آ میرے کول ہین کوئی نہ، پیو کم آونا۔ میرا پتر، مینوں پتہ ہے۔ او مینوں پتہ ہے، منجی دی وارث ہمیشہ دھی ہوندیاں نیں، پتر صرف دولت تائیں تے کھاون تائیں۔ مرے تے وارث بندے، پہلے جیندے تاں اسی بنے کھلوتے ہیں۔ ہاں، ہاں، جیندے آ تسی جیہڑے وارث بنے، کوئی الٹا جیباں چوں کڈھ لیندے ہو جناب۔ گل ہے بھئی، اساں تاں پہلی گل دھیاں دینیاں سکھ تے، تے توں جھج دے جاونے گل۔ سارے آہندے نیں۔ ہاں، ولا نہیں، مینوں ولا نہیں، ولا نہیں۔ ابا نہ پیسے دیویں۔ پیسے تے نہیں منگوں۔ اگلی گل چھڈ۔ میں لعنتی ہاں بھئی پیو کول۔ میرے کول کش لائی نہ مڑ دسی۔ گل دس۔ پیسے نہ دے۔ ہاں، ہاں، ہاں۔ سنیہا اک دے چا۔ ہاں۔ او میں تیل پوا لیساں، لیٹر اک۔ کے آ سنیہا؟ اور میں دکان والے نوں آکھساں بھئی ابا۔ بلے، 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 میں تے اپنے کفن جوگے لکائے ہن، تہانوں نہیں دیونے۔ آ دھیاں دے کے وگ جاساں، تہانوں نہیں دیونے۔ گل مکی۔ ابا، کفن تینوں جے نہ دتی ہوئی ہو نا، دینا ہی دینا ہی۔ ہن کفن اپنے رکھے تے سوہرے نال کاوڑے میں۔ میرے کفن تساں کھوہ لئے، میں لکا کے دتے رکھے ہن۔ میں جداں دتے اپنے دھیاں دے کے جاساں، جیہڑی کوئی میرا حصہ زمین وچ ہویا نا، دو مرلے اک وچ ہویا، دھیاں دے ناں کر کے جاساں، تہانوں ہڈوں نہ دیساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اندر چل، اندر جا۔ حوصلہ تے کر، وگ جاندی۔ انج کھیندا دھیاں۔ بہہ چھورا ایتھے، بہہ میرا پتر، بہہ میرا پتر۔ چھوہر دوست آ۔ جاندی پئی تے جاون دے، ایڈے ایڈے آنے کڈھی کھلوتا، خیر خدا دی۔ ابا، کی گل اے؟ ایہہ تے مینوں ویکھ تے 12 تے وجدے۔ ہیلو۔ ونجا کے نہیں رکھنی میرے نال۔ کی مطلب؟ جادوگراں دی جیہڑی آئی آ نا جند، چڑیاں تے طوطے دے وچ آئی آ۔ اچھا۔ آ گئی سمجھ؟ او جادوگراں تے وار نہ چلدا تے طوطے نوں ایہہ کریا نا، تے جادوگر ہی ہوندے جاندے آ۔ ابا، ہن ایتھے گل کریندا پیا۔ ایہہ میں گل کریندا پیا بھئی میرے نال ونجا بنا کے رکھنی ہے۔ آ گئی سمجھ؟ عزت کرنی ہے میری۔ 200 روپیہ تے میں پٹرول پوانا۔ 200 دے، موڑ تیرا بیلی ہے۔ توں مینوں ایہہ دس۔ موڑ آنے نہ کڈھسی ایڈے ایڈے ٹھولے، 200 روپیہ دی توئی تاں۔ ایہہ جیہڑا آوے، اوہدے توں 200 لینا۔ تینوں ایہہ دتی ہوئی۔ ہاں۔ آ گئی تے ڈھڈوں دتی ہوئی ہے۔ ہاں۔ 200 روپیہ دے۔ چل تار لینے آ، تیری بہن۔ جس کول 200 روپیہ نہیں پیا نکلدا، اوہنوں توں دھی پیا دینا۔ گڈی دے وچ پرس پیا۔ ہیں؟ گڈی دے وچ پرس پیا تے چابی ڈرائیور کول۔ آ میرا پتر، ایہدے کول ہووے نہیں، تیرے کول ہووے نہیں سہی نا، تے ایہدے کول بھاویں لکھ کروڑ ودا ہووے نا، ایہہ بھکھا مر جاوے، سانوں ایہدے تے کوئی اچھا، میرا کوئی سانوں دل ہے۔ ایہنوں روپیہ نہیں دیونا۔ چھڈو ایہہ سر شانوں، ادا توٹھی چلو لاہور، ستون نال رہو اوتھے۔ اے سی لدو ہے۔ اللہ میرے پو زندگی کرے تیری، خیر ہوئی۔ ابا ٹھیک آہندا پیا، کی ہے؟ ہاں، توں وگ جا۔ تے ہن تسی نا پیو دھی تھئی رہو، میں تاں اپنے پترے تے توں اوہدے امب لین جاونا، میں پہلے تیری بہن لے جاساں، او دھڑ وسیسی تے مڑ پچھے توں آویں۔ اچھا بانے دسو بھائی، ہے تاں بھیڑی گل، اگر ابا تے اماں جیندے ہوندے تے گل او نہ کرنی آ۔ تیری شاید۔ 200۔ او 200 دینا، جا ڈرائیور نوں آکھ توں لے لے، 500 لے لے۔ او صبر، گل تاں کرن دے ہلکو ہے۔ اوئے ابا، گل میرے سنن دی۔ پیسہ کیتی رکھدا۔ تو جدوں توں مرن لگو نا، گل اک ہوئی، میری جیب وچ 2 روپے ودے ہونا، تیری قبر دے وچ۔ ایہہ وی دل لئی بھئی پہلے میں مراں۔ اوئے منہ ویکھ سوہنا۔ اوئے پیو دے نال نہیں گلاں۔ اپنا ویکھ، ترٹی ہوئی عینکاں پا کے تے پتر بنیا ودے تے شو ماری ودے، منگدا 200-200 روپے ودے۔ تے ہن جناب اتھے ذرا 200 ڈپی ابا، 6 مہینے پہلے میں دیہاڑی تے گیا، 700 روپیہ لیا کے میں اسے جی تلی تے رکھیا۔ آ، گورم میں ادوں پی کے آئی، میری تلی تے کدے رکھیا؟ سامانی دتے۔ ابا، ایہہ دسو، سامانی دے کے آیا۔ ہتھ دیو۔ میں تاں بڈھا ہوندا جانا۔ میرا پتر، او جنہاں دیاں دھیاں جوان ہو گئیاں نا، گھر نوں نندراں نہیں ہوندیاں۔ تے باقی اللہ خیر رکھے۔ تے باقی اللہ تے میں کل مڑ نوکری تے وگ جاونا، ہک دن دی چھٹی ہے تے میں آیا۔ اچھا میرا پتر، ہک 10-12 دن ٹھہر جا۔ ہیں؟ 10-12 دن ٹھہر جا۔ ہاں۔ کش میرے کول آ لین دے، مینوں پتہ شریکاں دے طعنے ہی بڑے پیڑے ہوندے۔ تسی تیاری کرو، جیہڑی شے تہاڈے کول نہیں، مینوں آکھو، میں دیساں۔ اچھا میاں، اللہ تینوں عزت دے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے میرے۔ آ ڈرائیور فون پیا کریندا ہے۔ چلو۔ تے میں نکلدا، اساں اپنا لاہور۔ اچھا، اللہ خیر نال لا جاوی میرے پتر۔ ہیں؟ خیر نال لا جاوی۔ ہاں، ابا تیرے نال گل کروں۔ اچھا، کر میرا پتر۔ میرا دل ہے، ہاں، تینوں حج عمرہ نہ کراواں۔ ماشاءاللہ، واہ میرا پتر، ایہہ تاں توں میرے دل دی گل بجھ لئی۔ ہیں؟ ایہہ تاں میرے دل دی گل بجھ لئی۔ ایہہ گل تینوں اس نہوند پتر وی تائیں نہیں آکھی ہوونی۔ پترا، میرا پتر، ایہہ دی گل میں ایہہ اپنی ہے تنوں؟ ہیں؟ ایہہ اپنی ہے؟ ہاں، گڈی اپنی ہے۔ چلدی ہے؟ تے ہور میں ریڑھ تے لایا ہے؟ نہیں، نہیں، نہیں۔ اوئے، چلدی ہے؟ ٹیکسی چلدی ہے؟ او یار، اپنی رکھی ہوئی، اپنے تھول، آپ اس تے بہندا اٹھیندا۔ اچھا، کرایہ تے کوئی نوں دیندا؟ نہیں۔ تیرا ایہہ شوق ہے، جے تیتھے ہوندی تے توں 100 بندے نوں دیونی آ۔ میرا پتر، سر تے قرآن رکھ کے دسیں تاں اینوں یقین آسی، اینوں کدی نہیں یقین۔ ایہدی اپنی کوئی نوں منگ وی لئی ودے۔ اس نے سٹو نوں تے ستام تے لا چا، جے آکھیں تے میں اوتھے نوٹری بناواں۔ چنگی بھلی پر زبان تاں نہیں اوتھے بند چنگی بھلی گل پئی ہوندی ہے، کیہڑی حج عمرے دی پئی گل ہوندی ہے، شیطان۔ کون حج عمرے تے جاؤ اے؟ توں ابا جا کے اوتھے کنکریاں مارنیاں۔ وی اگوں کنکریاں جنہاں مارنیاں نیں، او وی ویکھ کے ہسن۔ بھئی توں وی سانوں مارن آ گیا۔ حد ہو گئی ہے بھئی۔ واہ بھائی واہ۔ آہا، ایہو جہی اولاد ہے میرا پتر۔ انہاں تے دوش کوئی نہیں، میری اولاد گندی نکلی۔ میں تاں ہور شک ہے۔ گندی اولاد نکلی ہے۔ جدوں اے ہوون والا چاچا توں ایتھے تو نہیں، اے پچھے ہویا، جویں آہندے نا دودل تے ڈاؤن لوڈ ہویا۔ مینوں ایہدا اے شک ہے۔ میں ویکھاں جا تے گڈی دے شیشے نہ بھن چھڈے خنزیر صاحب۔ گل تاں واقعی صحیح ہے جی، ہوندا میرا تے نہ کم کریا۔ اے ہے ہی حرام دی اولاد۔ جیہڑا جیندیاں ساڑی ودا تے میرا ہاں ساڑی ودا۔ طاہرہ۔ توں؟ السلام علیکم۔ ہور سنا، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ میں ٹھیک ٹھاک۔ کی کردی ودی ہے؟ بس اے صفائی کیتی تے ہن برتن دھوون والے او دھوواں۔ اچھا۔ ہاں۔ ہور سنا کوئی نویں تازی؟ ہور نویں تازی ہے نا؟ ٹھیک۔ ہے نا نویں تازی؟ کی؟ سنا۔ میرا منگیتر آیا ہویا۔ ہیں؟ ہاں۔ کدے؟ او وگ گیا، گڈی تے آیا ہی۔ تے وگ گیا واپس۔ اوہدے کول ایڈی سوہنی گڈی ہوئی۔ ہلا، میری تے قسمت خراب ہے۔ جدان وی آونی آں نا، جدان وی آونی آں، توں آہنی ہے، آیا ہویا، جسے میں پچھدی آں، سنا نی ہے، وگ گیا۔ میں اونوں ویکھنا آئی آں کہ کی ہو جائے تیرا۔ یار، توں صبر کر اک واری۔ توں ویندی رہسیں مڑ۔ ویندی رہساں؟ روز۔ ایڈا سوہنا؟ ہاں۔ کیونکہ جدوں میں اوہدے وگ جاونا، اوہدے کول مڑ اسی روز آونا ہے رل کے، مڑ تیرے ول وی آیا ہے نا۔ ہلا، اسے صحیح؟ ہاں، اسے۔ وہ میں نے ہے نا بھئی، کتے گڈی ویکھ کے توں بھل نہ جاویں۔ نہیں پاگل، میں کیوں بھلنا ہے تینوں؟ اے دس، شادی کروں کداں نے؟ پتہ نہیں، ایہہ نہیں مینوں پتہ، ابو نوں پتہ تے میرے بھائی نوں پتہ۔ میرا بھائی تے آئے ہوئے جد پتہ ہی نہیں۔ تیرے بھرا کی کہنا، پیو نال گل کر، ہاں۔ ٹھوٹھ شادی کر، ایہہ عمر ہوندی شادی دی۔ تیری عمر ویسے ہی جاندی پئی۔ نالے نا، توں شادی کریسیں نا، تیری شادی تے چنگے سوہنے سوہنے کپڑے پیساں۔ سچی؟ تے ہور آخر میری بہن دی ڈانس ہی کرنا ای؟ نہیں، او تے خیر مینوں کوئی نہیں آندا۔ میں تینوں دسیا سی، چل آ جا اندر۔ ہاں۔ گل سن۔ ہاں۔ اس نا، اس آکھیا ہے کہ میں دیگر مڑ واپسی، اس اگاں کنے جاونا سو کسے کم۔ اس آکھیا مڑ میں واپس، اتھے ہی ودی رہ توں۔ اتھے رہواں تاں ہاں، لیکن پتہ کہ میری نا ماسی فوت ہو گئی، میں اوتھے جاؤں ہاں۔ نہیں، میرا دل تاں بڑا ہائی اونوں ویکھن واسطے۔ چلو خیر، مڑ کدی ویکھ لیساں۔ چلو، تیری مرضی، لیکن اس دیگر کول آونا ہے تے میں تاں آکھیا۔ ہلا، کوئی نہیں، جدوں تیرے نال شادی ہو جانی، اس مڑ اتھے ہی رہنا، اس ڈھیر تاں اتھے ہی رہنا ہے نا۔ ہاں، چلو ٹھیک ہے مڑ۔ ہاں، ٹھیک ہے، میں جانی، میں باؤ۔ نہیں، میں ادھر جانا جی، میں تیار ہونا، کپڑے استری کرنے، امی دے وی، ساریاں دے۔ چلو ٹھیک۔ مڑ ادھر جانا۔ چل ٹھیک ہے، اپنا دھیان رکھ۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ اوکے۔ دا بالنا۔ حیاتیاں۔ تینوں کائے نہیں آن سنبھالنا۔ بن مجنوں تیرا تے کھلو نہیں، ہوئے اللہ چنگیاں کرسی دلا رو نہیں۔ میں ہن تیرے آلا ہوا اس۔ ہائے، ہن توں میرے آل نہیں آیا گیا۔ کیوں؟ تے میں ویکھیا ہی میں جھوٹا لیا کار تے۔ کار تے جھوٹا لے؟ ہاں۔ دیہاڑی میں بنائی۔ پچھاں ہتھ رکھو، کار وچ بیٹھا۔ ہے رہی۔ ہن اس وقت تاں میرے گھر کھلوتا۔ اے نا، ایڈی سوہنی کار آئی ہے، چٹے رنگ دی، نویں تلوت۔ ہن میری گل تاں سن لا۔ ہاں۔ ٹھیکیدار نال میں گل کیتی۔ پہلے پچھ تاں سہی، گڈی کیندی آ؟ کیندی گڈی آ؟ اجے اینوں اساں بہن نہیں دتی ہوئی۔ ہاں۔ اوہدی گڈی، او ساکا جی میں دل لئی منڈی چ آئی بس۔ ایڈا امیر ہے او؟ ہاں، امیر ہے۔ او بھائی انج ہے۔ ہاں۔ بھائی میں ہن تیرے کول پراہنا۔ واہ، کیوں؟ ہاں۔ مروں ہے؟ نہیں، نہیں، مروں اللہ معافی دے دو۔ ہاں۔ نوکری تے لگ۔ نوکری تے لگوں؟ میں ہن ہور اتھے دھندا کوئی نہیں کرنا۔ اتھے ہی بنوئیے نال گیا، ہاں۔ اس آکھیا اک دفتر ہے۔ اچھا۔ اوہدے توں بیٹھے رہنا۔ اے سی لگا ہویا، میں اونوں آکھیا سردیاں چ اے سی نہ لوانا۔ تے او 3 مہینے دا کم میں ڈھونڈیا، ٹھیکیدار نہیں صفدر۔ ہاں۔ اس آکھیا بھئی 3 مہینے دا اکٹھا کم ہے۔ میں تاں ہن کپڑے چینج کر کے تیرے آلا ہوا۔ جگال تاں نہ ہو گیا۔ ہن میں لنڈو منڈواں نال کم کراں۔ گڈی چ باہنا ہے، گڈی چوں لاہنا ہے، اے سی والے دفتر ہے۔ کیا بات ہے تیری تو بھائی خدا کا۔ کم کوئی نہیں کرنا۔ ساری دیہاڑ ویہلا۔ ٹچ موبائل وی اس لے دینا۔ کیا بات۔ اس آکھیا پہلے ٹچ موبائل لے دے۔ ٹھیک ہے۔ آہدن ٹچ موبائل بہوں شئیاں ہوندیاں۔ میں آہنا ہک ہور۔ پچھاں ہتھ رکھ بڑیا، ہن میں او واجے تے نہیں کھلوتا۔ کوئی ویکھیا ہی کر۔ اس ٹائم تاں میرا توں اوہو بیلی ہے یار۔ نہ، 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 نہ۔ گلاں کیتیاں ہوئیاں کسریاں۔ ہن بلے پئے۔ کم اساں رل کے، میں دیہاڑی شیہاڑی تیرے نال کوئی نوں کرن جاونی، نہ میں کسے نوں دسنا وی دتے نال میرا دعا سلام توں دیہاڑیاں کرینا۔ ویکھے نا، اساں بھین دتی ہے چنگے گھر۔ بھنوئیا میرا چنگا۔ او گل واجد تیری بالکل ٹھیک ہے، پر نیویں تے اچے آندے رہندے۔ نیویں ویکھ لے نا، ہن تاں اچے آونے۔ اللہ بھین دی زندگی کرے۔ بس ٹھیک ہے۔ بس ہک ہور کم کر۔ ہاں۔ بس میرا ہی نال کوئی سبب چلا۔ کیہڑی شے دا؟ میں بھین اکو ہے، اس نوں دیساں، تینوں ہی اوہدے وچ کی دیواں؟ نہیں یار، وے کم دا نال سبب۔ کم آپ کر۔ نہ بھائی، ساڈے کول تے اتنا سوچن دا وی ٹائم نہیں نا، بھئی میرا تاں ہن سمجھے تے کم لگ گیا۔ اس مہینے نہیں تے اتلے مہینے، اتلے مہینے وی نہیں، اس توں اتلے مہینے وگ جانا کم۔ توں تاں واجد آہدا ہے، میں تے تیرے بغیر ہک منٹ وی نہ رہ سکدی، جدے گئے اسے رل کے وساں۔ اس ویلے کرایہ جیب وچ کوئی نہ ہوندا، تیرے کول ہوندا سکوٹر۔ ہاں۔ میں تاں آہندا، ہن مینوں گڈی ڈھی جانی۔ ہن مینوں کیہڑی لوڑ ہے تیرے نال سکوٹر لین دعا سلام رکھن؟ میری سنگت ویکھ واجد، جیہڑے میرے نال وعدے کیتے ہوئے ہن۔ کیہڑے وعدے؟ میں چھوہر آں، تیرے نال وعدے کیتے تے بھل۔ آ سنٹیاں ویچنیاں نے؟ ہیں؟ کائی شے نہیں ویچنی میں۔ ایڈا وی میں واجد غریب کوئی نہ ہو گیا۔ کسے شے دی لوڑ ہووی۔ ہاں۔ توں جھکنا وی نہیں۔ جس ویلے میری نوکری لگ جائے، اس توں مہینے بعد میری تنخواہ ڈیونی۔ مینوں آ کے توں گل دے۔ جیہڑی شے دی لوڑ ہووی۔ اجے 2 مہینے تے میں ودھا نا۔ پرسوں کول وی ہے، چلیے۔ لگے وساں۔ پر میرا سوچ۔ تیرا میں سوچساں، میرے کول پٹرول جوگے پیسے کوئی نہیں ہوندے۔ مڑ لے لویں۔ اچھا ٹھیک ہے، آ جا۔ ٹھیک ہے۔ آ جا۔ گل سن۔ ہاں۔ ساگ گھر پیا۔ ہاں۔ ترے چار پھلکے جیہڑے۔ ہاں۔ بھئی، اوتھوں کیوں کھویندے؟ ٹھیک ہے، گھروں روٹی کھا کے چلے جا۔ نہیں۔ ہاں۔ ساگ میرے ذمے، ہاں۔ مکھن تے روٹیاں تیرے ذمے۔ ٹھیک ہے، میں لے کے آ جا۔ لے کے آ جا۔ اپنے کان نہ مرچاں لے لویں۔ او سوڑ لویں۔ توں اس نال کھاسیں، میں ساگ نال کھاساں۔ حیاتیاں۔ میں اپنے بھانڈے چ کسے نوں نہیں کھاون دیندا۔ او بڑے بھرا ہیں۔ نہیں بھرا ہے، کیہڑی شے دا بھرا ہے؟ کمال ہو گئی، کیسا دور آ گیا بھئی، ہالے تائیں نوکری تے ونج نہیں چکیا، حالات تے تبدیل ہو نہیں چکے، تے بیلی توں پہلے ہی سلام کر گیا۔ او سیاݨیاں سچ آکھیا بھئی، بندہ نا اج کل دی سنگت تے نہ وسے بالکل وی۔ آ تھوڑے جیہے دیہاڑے چینج ہوئے تے دستی واجد چینج ہو گیا۔ اے گھر مندی ہے؟ نہیں تے منگے نہیں آیا نا گرو جی۔ او بھائی گل سنیا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دانے شانے چا لئے نے؟ چا لئے نے۔ تے دتو بس دانیاں دے، اسی مندر آئے ہاں۔ او وساخ وچ چا لئے ہن، ہن تاں اساں گولیاں کھا چھڈیاں۔ پہلے کوئی ساڈی شے سناؤ، ہن تاں پتہ لگے منگن والے۔ جا، جا وے جا، جھوٹھیا۔ میں تاں سنیا تینوں ڈانس وی آوندا۔ بھلا تھوڑا جیہا میرے نال کر تاں۔ جا، جا وے جا، جھوٹھیا۔ پیار دی لگن ساڈے تن من، پچھیا نہ حال کدے توں سجن، لکھ تڑپ پئی نی میری چنن چنن چن۔ جا، جا وے جا، جھوٹھیا۔ تھوڑا جیہا نچ تاں سہی یار۔ ہلکے۔ جا، جا وے جا، جھوٹھیا۔ پیار دی لگن ساڈے تن من، پچھیا نہ حال کدے توں سجن، لکھ تڑپ پئی نی میری چنن چنن چن۔ جا، جا وے جا، جھوٹھیا۔ سوہنا دلدارا وے توں بڑا نٹ کھٹ وے۔ منگاں تیتھوں پیار تے توں دینا اے بہوں گھٹ وے۔ پنی تے کنگن ساڈے تن من، پچھیا نہ حال کدی توں سجن، لکھ تڑپ پئی نی میری چنن چنن چن۔ جا۔ بس کرے نا۔ ہور تاں شے؟ توں کیہڑی شے لیسی؟ ہیں؟ کوئی لیلا بترا؟ استاد جی، ساڈی بنت کیہڑی ہے جیہڑے تہانوں لیلا بترا؟ تری دوار ہے۔ ہاں۔ تسی جیہڑے پیسے ہوندے نے آپ رکھدے ہو، جیہڑا آٹا ہوندا آپ رکھدے ہو، میرے گھر او خنزیر، تیرے گھر بچی بچاون والا تے میں آکھیا پئے دے ترو، میریاں پسلیاں نوں پیڑ ہے اس آکھیا دا دا تے، ہیں؟ ایہہ تاں انہاں نالوں مونے ودھ ہے۔ توں تے میں حساب دھر جا تے ترساں۔ تو دیراں تو تردا ہے۔ ہاں، او لا۔ او تاں لایا تے گلاس تے لسی دا لایا۔ او لا۔ ابا، او تاں لا صابن۔ کوئی دکھی جیہا گانا لا دے، لسی دے وچ مکھن۔ او خنزیرا، متھن چھڈ، میری ادھری داستان سن۔ ہاں۔ ادھر میرے سوہریاں نوں پتہ لگ گیا بھئی میں تاں پیندا۔ انہاں نے میں آکھیا لاہور میری بڑی وڈی نوکری ہے۔ اگلے دن تار کرائے تے تار تے میں اوتھے دیاں۔ ویسے منجیتر میری بہوں سوہنی ہے۔ اللہ یقین تار۔ اللہ تاشا سنا، توں تر دے آمدیاں تاں جلدی تار۔ نی میں کنگن وچیندی آں تولے دے، نی میں کنگن وچیندی آں تولے دے، ساہ تنگ پئے دسدے ڈھولے دے، ساہ تنگ پئے دسدے ڈھولے دے، نی میں کنگن وچیندی آں تولے دے۔ او بند تے۔ میں شاید تیرا ڈھولا بیمار ہے، جس توں اوہدے ساہ تنگ۔ خنزیرا، او تالے مار تے نکلدا نہیں۔ چل تے نہیں ہور دے چلیے۔ اٹھی۔ اللہ تعالیٰ تہاڈیاں ٹٹیاں نوں الی لگ جاوے۔ جیہڑے دانے بھڑولے چ پئے نیں، تیڑی کھا جاوے۔ ہیں؟ غریباں نال مذاق کریندے ہو۔ چل۔ پیا آکھدا ای میں لسی لے کے آنا۔ لسی لے، ساڈے تاں زہر لین بنا جاندے۔ میری گل سن، میرا نا ہن ایتھے روح کاہلا پیا ودا، ہن گھر چلیے پچھاں۔ حوصلہ کرو، بھگ جانے آں۔ ماسی دا ساتا ہو لین دے۔ ساتا؟ ہاں۔ اتنا نہیں، میتھوں نہیں ایتھے رویندا، جدوں ساتا مڑ آ جساں گے، گھر چلیے۔ یار، ساتا ہو لے تے بھگ جساں گے، تینوں جو آکھیا بے بھگ جساں، مڑ تے سر نوں پیڑ کیوں چڑھیندی ہے؟ کیوں؟ تے ساتے تے ایتھے کرنا کی؟ گھروں مڑ ہن جو موئی آ نہ گیا، میں ساتے تے نہ آ سکدا۔ تے رویے۔ اچ کے نا، تینوں پتہ ہے جیہڑیاں ماسی ہوندیاں نا، مڑ اوہندی جیہڑی بہن دے پتر ہوندے نا، او ماسیاں دے پتر ہوندے نے۔ تے خیر ہے، ساتا ہو لین دے، مڑ وگ جساں۔ میتھوں کوئی نہیں رویندا، میں وگ جانا، توں راہنا ہے نا، بے شک رو، جدوں ساتا ہویا نا، میں مڑ گھروں آ جاساں۔ نہ ایتھے کوئی شے کھاون دی ہے، نہ کوئی، نہ ایتھے دکان ہے، بے بندہ کچھ لے وی لوے، جنگل وچ لیا کے چھڈ دتے ای۔ اللہ، مڑ انج ہے۔ کھلو، مڑ کر جاندے آں۔ کر لینا۔ کی کر لینے؟ میں سوچ لواں گے۔ سوچ لین دے۔ سوچنا کی ہے؟ انہاں نے ٹھیک ہے، اسی جانے آں، سانوں پچھے کوئی کم ہے۔ ہن اسی جانے آں، جدوں ساتا ہویا نا، سانوں دسیا کہ اسی آ جساں گے۔ اتنی اک گل تاں کرنی ہے، جیہڑے سوچاں دے تے کر لینے آں۔ او میں کتا جیہڑا بھونکدا پیا؟ فرصت ملے بلا لیا کر، دنیا دے غم بھلا لیا کر۔ فرصت ملے بلا لیا کر، دنیا دے غم بھلا لیا کر۔ دو گھڑیاں کول بہہ کے توں، دو گھڑیاں کول بہہ کے توں سانوں حال دل سنا لیا کر۔ فرصت، آہا، فرصت، اوہ، فرصت۔ او بند کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، اسی پیٹی بھرا تن۔ ساڈی فوتگی ہوئی ہوئی ہے۔ تے فوتگی تے تساں منت منی آ بھئی اساں ڈانس کرنا۔ او پتہ کی ہے؟ ہاں۔ تھوڑی جی اگ سانوں لگی ہوندی نا، او تھوڑی۔ اچھا، تیڑا ہے۔ ہاں۔ ایہہ تیڑا مر نہیں سکدا سی؟ ہیں؟ ساڈی روزی تے لت تے مریندے پئے ہو۔ ہاں؟ او اے جدن اینج ہووے نا۔ تسی بہن بھرا ہی نہیں ہو؟ او نہیں، او بہن۔ سواݨی مراد ہے۔ ہیں؟ میاں ہے میرا۔ اچھا، او تیرا مرد ہے، توں سواݨی ہے۔ اوئے، اے سواݨی ہے، میں مرد ہاں۔ ہنے پتہ لگ جاونا، اس ڈھولکی وجاونی، اگر توں ڈانس کیتا، مڑ توں سواݨی، جے نہ کیتا تاں توں مرد ہے۔ ہاں۔ فرصت ملے بلا لیا کر، دنیا دے غم بھلا لیا کر۔ فیر دوآ دانا سستی آکھاں۔ ہیں؟ سستی دانا۔ او کیویں ہوندا؟ نیڑے آ، آ، آ ظالما وے، میں ٹھر گئی آں، آ، آ۔ ہیلو، اسی مندے نہ آیا، توں ادوں سانوں سٹائل شروع کر دتے۔ اے سٹائل نہیں ٹھیک ہوندا۔ میں کہیا فوتگی واسطے جیویں او فائتہ نہیں ہوندا؟ ہاں۔ انہاں دا کوئی ہور وی فائتہ جیہڑا او باجا سانوں میں تاں چھت تے پا دے لئی۔ پا دے ٹبر سارا پا دے۔ اوئے باجا توں۔ ایویں آ جاندے نے اور نا، تے منہ چا کے نہ کچھ لینی ہوندی نے۔ اے کی کردا پیا؟ کون؟ توں۔ تینوں نہیں پتا؟ ہاں۔ ہیں؟ اے انگلش ڈانس ہے۔ English dance? جی ہاں۔ ہن تے تینوں ماسی موئی دا بڑا منوکھ پیا لگدا، منٹ تے بھل وی گیا بھئی میری ماسی موئی۔ میری گل سن نا، اے غمی وی ہوندی ہے، خوشی وی ہوندی ہے۔ اللہ۔ اسی تے جیندے پئے آں، بھاویں مر وی گئی ہے۔ ایہہ گل میں وی کردی آں بھئی اسی تے جیندے پئے تے اپنے گھر جاویے۔ تینوں تاں گھر دی پئی ہوئی ہے۔ ساڈا کرا لینا، وگ جانا، اتنا تاں کوئی ہور ہوسی واڈیاں والا۔ ہیں؟ جی ہاں۔ ہاں۔ ہیلو۔ بسم اللہ کراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ میرا تیرے ول دھیان ہے۔ اچھا، میرے ول دھیان ہے تے فون توں کیوں نہیں کیتا؟ میں ہی کیتا۔ فون اس توں نہیں میں کریندا، میٹنگ دے وچ ہونا، تینوں پتہ مڑ نوکری ہوئی۔ ہاں، صحیح۔ اچھا، ہور سناؤ؟ بس میں تاں ہن سوچیا راتی سمنا تاں میں توں دسی۔ پیو ماں نال گل کیتی ہے، پر دے بنا تے دیندے۔ ہاں، میں کی گل کرنی ہے؟ اے پچھے کی ہے؟ ہاں؟ پچھوں کی ہے؟ اے پچھے گواڈیاں دی شادی ہے تے اوہدے ڈھول تے وجدی پئی۔ گواڈیاں دی شادی ہے؟ ہاں۔ اچھا، اچھا۔ چلو ٹھیک ہے، مڑ تسی کس ٹائم آونا ساڈے ول؟ کدی تاں میں وی ڈولی چڑھساں نا۔ ہاں؟ توں ڈولی چڑھنا؟ نہیں، نہیں، ہاں، توں ڈولی چڑھنا، میں گھوڑی چڑھنا۔ ہاں، اچھا۔ تے نا ابو ہوراں نال گل تسی جلدی جلدی کر لو۔ میں نا ہیلی کاپٹر لیندا وداں، او لے لواں مڑ تاں تینوں لے تے اڈدا وساں۔ ہیلی کاپٹر؟ ہاں۔ سچی؟ جدوں ہیلی کاپٹر تے چڑھسیں تے اینی جھمسیں، تیری چس آونی۔ ہاں۔ ہیں؟ صحیح ہے۔ ہاں۔ مڑ میں انڈیا ہی جاونا ہے۔ توں جتھے دل کرے جاویں۔ اچھا، ٹھیک ہے۔ توں کدوں آونا؟ مینوں تینوں ویکھن واسطے بڑا دل کریندا۔ چلو، میں پرسوں آ جانا۔ سچی؟ ہاں۔ پکا؟ میں نا پرسوں آساں، پرسوں۔ چلو ٹھیک ہے۔ او استاد جی، ہاں؟ کیوں نہیں حقیقت دس رہے؟ ہیں؟ کیوں نہیں دسدے؟ مت مار تے میں تیرے ہن دانتا چھڈاں، توں اینوں وجایا تے میں ڈھولتی نوں۔ او اوسے وقت پیندی ڈھولتی دی آواز آندی پئی۔ تے توں نہ آکھنا وی ہور پاسوں آندی پئی۔ ہور پاسے آندی پئی ہے۔ چڈالا میرا ہویا ہوایا رشتہ تباہ کروں۔ تے آخر پتہ لگ ہی وینا۔ ہیں؟ پتہ لگ وینا۔ پتہ لگنا ہے تے پچھے لگسی۔ ہنے لاؤ نہ جا دسویں تھلوں پیندا ہے۔ او جدوں بھرجائی ساڈی پرنی کے آسی۔ ہاں۔ تے اودوں کے آکھسیں بھئی، او کیہڑی نوکری؟ اوئے، اونوں تیرا پتہ، میں باہر تیرے نال جاونا ہے۔ تے او آکھسی میں اپنا دفتر وکھا تے وت۔ او یار، تیوں چدلاں مرن، دانے دا بول ہے تایا سالا، او ہن آتھن دے۔ چل آکھ۔ اساں چھوڑ آئے، دل اوہدا توڑ آئے۔ اساں اونوں چھوڑ آئے، دل اوہدا توڑ آئے۔ او بے وفا نہیں، او اسی بے وفا ہے۔ ساڈی مجبوری ہئی، چھوڑنا ضروری ہئی۔ اوہدا ہن سامنا کر جو سکیندا نہیں۔ اس لئی تے ڈھولنا گھروں نکلیندا نہیں۔ او تاں نبھاؤ ہئی، ساڈے بارے چاؤ ہئی۔ گل سن، ہن ایہہ دس، ہن تیرے تھیں چلیے۔ اوتھے میں تینوں دساں یار، او جیہڑے دو بول سنا چا، وے سونے دے کنگنا، سودا اکو جیہاں، دل دینا تے دل منگنا۔ او سنا۔ وے سونے دیا کنگنا، وے سونے دیا کنگنا، سودا ہکو جیہا، دل لینا تے دل منگنا، وے سودا ہکو جیہا، دل لینا تے دل منگنا، وے سودا ہکو جیہا۔ گل سن، او مینوں تے شاتے سسے دے ڈھور تیلے پٹا دے نی، تے جٹ ڈاند لے تے بھجو آئی۔ اوئے آرا بھج تالا صابن۔ صبا نوں فون کرنی۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم صبا۔ وعلیکم السلام۔ ہاں طاہرہ۔ نا، میرا منگیتر آندا پیا، 10 منٹاں دے وچ آ۔ اچھا ٹھیک ہے، میں ہنے آ جاساں۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسی تے انج کھلو لئے ہو جویں تھانیدار آ گیا گھر دے وچ۔ جی۔ بہو نا تسی۔ چاچا کدے اج؟ باہر نکلے۔ ہیں؟ باہر نکلے۔ تے دوآ جیہڑا اوندے چھٹو بھرا ہے تیرا، جن میں آکھیا نوکری تے آ جا، او وی تو نہیں نا آیا۔ ہیں؟ ویکھ لا، میں تیرے پچھے ساریاں قربانیاں پیا دینا۔ اچھا، مینوں پتہ ہے۔ ہور سنا، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہاں۔ جہاز دے پہیے پائے دے نویں، پچھلے پر وی بنوائے نے۔ ہاں، ہیلی کاپٹر جیہڑا تینوں آکھیا۔ اچھا۔ اس دے واسطے۔ ٹھیک۔ ہن ہے۔ تہاڈی کی صلاح ہے؟ اسے مہینے دے وچ مڑ گل پکی کراں؟ میں تاں کر نہیں سکدی، ابے ہی کرنا جو وی کرنا۔ ہیں؟ ابے ہی کرنا۔ میرے نال توں وسنا یا ابے وسنا؟ ہیں؟ تے مڑ توں ابے نوں چا آکھ۔ میں کیویں آکھاں؟ اوہناں چتراں دے ہیٹھ ددی سلار تے آیا تے ڈرے۔ پانی دیواں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لکدے کیوں پئے ہو؟ ہیں؟ لکدے کیوں پئے ہو؟ لکدا نہیں، میری چنجی نوں ولاواں پیا۔ منہ تے اورے کرو۔ ہیں؟ منہ تے اورے کرو۔ منہ تے اورے کرو۔ ہیں؟ منہ تے وکھاؤ۔ ایتھے ٹھیک ہے۔ اتے جا کے ویکھ لا۔ تھانوں میں کدے ویکھیا ہے۔ ہیں؟ کدے ویکھیا ہے۔ کسے دفتر ڈٹھا ہوسیں یا بینک شینک تے پیسے تے دھاون دے ہوساں۔ نہیں، میں کدے ہور تے ویکھیا، لیکن مینوں یاد نہیں آندا پیا۔ کدے تے میں تھانوں نا ویکھیا ہے، لیکن میں یاد نہیں آندا پیا۔ ویکھیا ہے، تیرے سامنے ہی بیٹھا ہویا ہے۔ ہن میں تیری گلاں دا پتہ لگیا نا، توں ویسے ڈورے پیندی پئی آں اوہدے اُتے۔ تیرا گل او نہیں، اس تے میں ڈورے پا کے کی کرنا ہے؟ میرا اپنا گھر والا ہے، مینوں اوہدے نال بہت پیار ہے۔ اینوں میں کی کرنا ہے؟ تیرا دماغ صحیح ہے؟ ہور کی؟ ایہہ تے تیرا گھر والا، میرا گھر والا تے گھر ہے۔ اچھا، اچھا۔ اینوں جھل جھل، مینوں شرم آندا پیا۔ ہاں؟ مینوں پتہ تیرا لگا کھلا ہے، تیری حرکتاں نال، ٹھیک ہے نا؟ توں جا۔ توں آ گئی ہے، تینوں بال اوتھے روندا پیا، باہر نکل آئی ہے۔ او مینوں نا تیرا فون کیتا ہائی، میں آکھیا کہ میں نا تیرا منگیتر ویکھنا۔ اک منٹ، اک منٹ۔ ٹھیک تے میں جاواں؟ نہیں، تسی نہ جاؤ، ہن تاں آئے ہو۔ السلام علیکم بھائی جان۔ کی ہویا؟ اے دس، ڈھولکی کتھے؟ ہاں؟ ڈھولکی۔ ہیں؟ ڈھولکی؟ میں ڈانس تھوڑا جیہا کرنا ہے۔ ڈھولکی کتھے؟ اے ڈھولکی، کی ڈھولکی؟ مینوں ہن یاد آیا، اے میں کدے ویکھیا۔ اچھا جی، کی آکھدے پئے آ؟ بینک وچ ویکھیا نے، کدے گڈی شڈی ہے؟ اے گڈی شڈی کوئی نہیں، اے ساڈے گھر پنن آیا آیا۔ اے ڈھولکی دی اوہ آواز آئی جس نال توں پننا ہے۔ ہیں؟